حسین یاداں دے جگنواں دی قطار ویکھیں تاں یاد کر لئیں۔ توں اپنی او در دا سر توں پانی جے تار ویکھیں تاں یاد کر لئیں۔ جنہاں نوں پتہ وی ایہہ پڑھدا کیویں، انہاں تاں آکھنا بھئی بیمار ہو گیا۔ صبا دی لہر شفاف شبنم۔ ڈر والے بھائی نس گئے، انہاں نوں پتہ بھئی ایہہ کسے رولے نوں گھت وینا، انہاں اج بڑا داء لایا، اساں وی ہن داء چ ہی آ گئے آں کہ صبا دی لہر اچ شفاف شبنم جے سر سریلے دی تان چھیڑے، تاں مینوں وی پھلاں دی ہر کلی تے نکھار ویکھیں تاں یاد کر لئیں۔ آزاد زندگی دے شہنشاہوا، کدائیں بہاراں دے مست موسم، سرو دے بوٹے تے تنہا پنچھی بیمار ویکھیں تاں یاد کر لئیں۔ اور سائیں سنور کے جدن وی لٹکیں حسین دنیا دی سیر گاہ وچ، ہاں ڈھلدی دیگر نوں ہٹدے پنچھی او یار ویکھیں تاں یاد کر لئیں۔ اور تہاڈی نظر ایہہ شعر، کیوں جو تہانوں ایہہ ڈھیر سواد دے وینا جی، کہ سمجھ کے قاصد جے کاں بنیرے توں میرا دلبر اڈان لگیاں، توں ونگاں دے سر جے وینی اتے بے تار ویکھیں تے یاد کر لئیں۔ اور کدی جے شیشے دے ساہمے بہہ کے توں بھجیاں زلفاں سجان لگیاں۔ اس بندے ڈھیر ڈاڈھا لگ جاونا۔ کدی جے شیشے دے ساہمے بہہ کے توں بھجیاں زلفاں سجان لگیاں، توں بھجیاں زلفاں سجان لگیاں، توں اپنی پلکاں تے ہوندی شبنم تیار ویکھیں تے یاد کر لئیں۔ اور بچپنے دے حسین لمحے سمجھ کے ماضی بھلیندا کوئی نہیں۔ گزارے ویلے دی خواب نگری چ بہار ویکھیں تے یاد کر لئیں۔ اور سفر وی زندگی دا حصہ ہوندن۔ کدائیں من تے جے رات آوی، قمر دی کرناں دی مسکراہٹ توں پار ویکھیں تے یاد کر لئیں۔ قمر دی کرناں دی مسکراہٹ توں پار ویکھیں تے یاد کر لئیں۔ اور ایہہ سانگا نہ سہی، پریت نہ سہی، جدن بھلیسیں میں یاد آساں۔ ایہہ وعدہ مینوں تے یاد ہے بھئی جیہڑا توں اج کرایا ہے نا، ایہہ کمالیے میں کیتا، جس توں بعد لڑ چھنڈ کے بندے نس گئے بھئی ایہہ سارا کجھ اس پہلے پیش کر چھڈنا، پچھوں ساڈے کہیں شعر ایہہ سننے۔ ایہہ سانگا نہ سہی، پریت نہ سہی، جدن بھلیسیں میں یاد آساں، کلیاں بہہ کے جے ماضی آلی کتاب چیسیں میں یاد آساں۔ اور پوہ دی رات اچ جے بانسری تے کسے چا دکھ دی کہانی چھیڑی، پوہ دی رات اچ، پوہ دی رات اچ جے بانسری تے کسے چا دکھ دی کہانی چھیڑی، توں روندا رہسیں مکانی بن کے تے ہتھ ملیسیں میں یاد آساں۔ توں روندا رہسیں مکانی بن کے تے ہتھ ملیسیں میں یاد آساں۔ اور پیام الفت دی ریت سجناں اے، خط وی لکھنا ضروری ہوندا اے۔ پیام الفت دی ریت سجناں اے، خط وی لکھنا ضروری ہوندا اے۔ توں ہوٹھاں اتے قلم رکھیسیں تے وت سچیسیں میں یاد آساں۔ اور عجیب منظر جدائی دا ہوندا اے، توں شام ویلے کسے وی رکھ توں، ہاں پھٹ توں دلبر اڈا کے پکھنوں تے وت سچیسیں میں یاد آساں۔